ضرور ویسے لے کے حضور ویسے اہل ایمان والے رب دے قرآن والے پڑھ دے قرآن بنیو پڑھ دے قرآن بنیو کر دے اعلان بنیو پڑھ دے قرآن بنیو کر دے اعلان بنیو اونچی سی شان والے رب دے قرآن والے جنت ضرور ویسے دن حشر دے گھومنے سالیاں دے تول دن حشر دے گھومنے سالیاں دے تول سونے خدا نے آپ کہنا حافظانوں بول راضی ہاں تو ہاٹ گوتے راضی ہاں تو ہاٹ گوتے معافیاں تو ہاٹ کیتے راضی ہاں تو ہاٹ گوتے معافیاں تو ہاٹ کیتے میری پہچان والے رب دے قرآن والے جنت ضرور ویسے جنت ضرور ویسے بندے دس لے کے جاؤ اپنی مرضی نال بندے دس لے کے جاؤ اپنی مرضی نال نار جناتے واجب ہو سی نار جناتے واجب ہو سی کئی ہزاراں سال رب دا دیدار ہو سی رب دا دیدار ہو سی بل بل پیار ہو سی رب دا دیدار ہو سی بل بل پیار ہو سی تو سامان والے رب دے قرآن والے تکبیر عظمت قرآن شان قرآن دینی مدارس اسلام پاکستان نعرہ تکبیر جنت ضرور ویسے جنت ضرور ویسے تاج سر پہ پاکے حسن حافظ قرآن تاج سر پہ پاکے حسن حافظ قرآن کون لوگ پسند کون لوگ پسند ٹھیک وہ حیران اتنا ڈسایا ویسی اتنا ڈسایا ویسی اتنا ڈسایا ویسی چہرہ دکھایا ویسی اتنا ڈسایا ویسی چہرہ دکھایا ویسی ایک انچی شان والے رب دے قرآن والے جنت ضرور ویسے جنت ضرور علامہ عبدالکریم ندیم صاحب نے بڑا خوبصورت شعر لکھ دیا میں پیش کرتا ہوں کیونکہ انہوں نے بھی تو سنہری تاج پہنا ہے نہ کہہ دے سبحان اللہ کیا لکھتے ہیں حافظات والدین جنت چی ویسے حافظات والدین جنت چی ویسے جنت چی جا کے تاج سونا پیسے رب دا انعام ہو سی رب دا انعام ہو سی رب دا انعام ہو سی سوہنا نظام ہو سی رب دا انعام ہو سی سوہنا نظام ہو سی سچے ارمان والے رب دے قرآن والے جنت ضرور ویسے جنت ضرور ویسے جنت ضرور ویسے جنتیاں نعمتاں دیسی پہ بہار جنہ کیتا دنیا تے راضی خوش خدا بچھے گلین حسن بچھے گلین حسن اے سارے مکین حسن بچھے گلین حسن اے سارے مکین حسن سخنے مکان والے رب دے قرآن والے جنت ضرور